لڑ تے بیٹھا، ہن نا دل نہیں لگن ڈیا۔ اوہ کملی تے کم ویکھ، چھڈ کے چلی گئی، کدھر جاواں یار؟ باہر جانا؟ نہیں یار، گوانڈھی گلاں کرن گے۔ ایتھے پے جا بندیا لما۔ آئے۔ اچھا، اج جانا، اج جیہڑا نا، اج چودھری نوں پریشان کردا۔ ایہنوں میں اج اینا کو پریشان کر دینا کہ اک کے جیہڑا نا، ایہہ دیوار چ ٹکراں مارے۔ اج ویکھ سہی ایہدے نال میں کردا کی آں۔ اج ویکھیں سہی، اج بندا کی اے۔ لگدا آ گئی اوئے، آ گئی، آ گئی۔ سر کتھے کنگھا گیا؟ او نو! میں دروازہ کھول۔ کوئی شے نہیں ہیگی یار، ایویں جھولے پیندے آ۔ بابا کھڑکا کے بھج گیا دروازہ، میں وی کھڑکا کے چیک کراں کی رولا۔ ہیں؟ ہن آ گئی او۔ اوئے ہوئے ہوئے۔ فیر کوئی نہیں، ایہہ لگدا کوئی مذاق کر رہیا۔ ہن میں پچھنا۔ اج میں نا ایتھے کھلوتا۔ ایہناں، اک تے میری کملی رس کے چلی گئی تے دوجا ایہناں مینوں ذلیل کیتا آئی او۔ ہن جیہڑا آ گیا میرے ہتھیں، اج اوہدی خیر کونی، میں اج ایتھے ہی آں، ہن میں ایتھے ہی آں۔ یار، بڑے دن ہو گئے نیں، چودھری نال میری ملاقات نہیں ہوئی۔ جا کے نا تھوڑی گپ شپ لانے نا، تھوڑی چائے شائے پیانے یار۔ چائے شائے پیواں گے، چائے شائے۔ بابا، ادھر آ۔ چودھری، اک منٹ، گل سن، کی ہویا کی؟ یار، میری سن گل۔ تاں نا، اوئے تاں، اک منٹ، میری گل سن۔ میری سن۔ اک میں پریشان ہاں ویسے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ میری بڈھی رس کے چلی گئی۔ اچھا۔ اتوں ایہنے مینوں ذلیل کیتا، گھڑی گھڑی دروازہ کھڑکا کے نس جاندا آ۔ میں نہیں، میں کون آیا؟ میں اس دروازے اگے رکیا ساں، ہاں۔ چھڈی نا، ادھر چھڈ۔ چودھری صاحب، ہویا کی آ؟ بابا، ساری گل سن میری۔ اچھا۔ اک تے میری بڈھی رس کے چلی گئی۔ اچھا۔ دوجا، ایہہ اگے دو تن دفعہ دروازہ کھڑکا کے، میں باہر آنا۔ کون آیا یار؟ گل سن تے چپ۔ اچھا۔ اگے ایہہ کتا بندہ دروازہ کھڑکا کے نس جاندا آ۔ اوئے، اوئے، تینوں شرم نہیں آئی چودھری؟ او پھڑ لو نیانے، پھڑ لو، پھڑ لو، پھڑ لو، پھڑ لو۔